علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. واجب الاحترام سامعین محترم، اللہ مالک العالم دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین خاتم النبیین رحمت للعالمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے انسان اپنے دل دے اندر اللہ دی عبادت دا شوق پیدا کر لوے، اگر اے عبادت والا جذبہ شوق ولولہ دل اندر پیدا ہو جائے رب العالمین اس بندے نو دوواں جہاناں دے اندر عزت اور عظمت دے نال ہمکنار فرما دین۔ جنہاں لوگاں دے دلاں دے اندر عبادت والا اے جذبہ عبادت والا اے شوق پیدا ہویا، او لوگ ہر میدان اندر ہر معاملات اندر دنیا دے کسے کونے تے بھی او بندے ناکام نہیں ہویا کر دے۔ اللہ ذوالجلال والاکرام نے اونا لوگاں دی عزت اور عظمت نو بیان فرمایا جڑے لوگ اللہ دی عبادت کردے نے تے شوق دے نال کردے نے، نماز پڑھتے نے تے شوق دے نال آن کے اللہ دے سامنے کھڑیا ہو جاندے نے، اے نہیں
کہ کسے دے دبدبے دی وجہ تو نماز پڑھدا نظر آوندا ہے، اے نہیں کہ کسے دے آکھن دی وجہ تو اے بندہ مسجد دے اندر آوندا ہے، اے نہیں کہ میں مسجد اندر نہیں جاواں گا، لوگ آکھن گے کہ جناب فلاں بندہ معزز بھی ہے، فلاں بندہ سمجھدار اور عقل مند دنا بھی ہے، لیکن عجیب معاملہ اس بندے دا، اے اللہ دے حضور 5 وقت جا کے حاضری دین تو بھی عاجز اور قاصر آ گیا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نو او عبادت بڑی پیاری لگ دی ہے، اللہ دے ہاں او عمل بڑا پسندیدہ عمل ہے، جیڑا عمل اللہ دی رضا دی خاطر کیتا جائے، جے دے اندر جذبہ اور ولولہ اے ہووے کہ میں مالک نو راضی کرن واسطے جا رہے ہیں۔ حضرات، گلاب دا پھول لے، اگر اس گلاب دے اندروں خوشبو نکال دیتی جائے، اینا پتیاں دی کوئی حیثیت نہیں رہ جاندی، گلاب دی کوئی حیثیت نہیں رہ جاندی۔ اسی طرح جس بندے دے نماز اندر، جس بندے دی عبادت اندر شوق اور جذبہ نہیں رہے گا، اسی طرح او دی عبادت دا کوئی مقام اور رتبہ باقی نہیں رہ جاندا۔ آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمانا، اور آمنہ دلال حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے فرامین نو سماعت فرمانا، میرے اور تسا دے پیر و مرشد علیہ السلام تے اللہ نے قرآن نازل فرمایا، اور اپنے پیارے نبی سیدنا جناب موسیٰ علیہ السلام دا اللہ نے تذکرہ فرمایا۔ رب العالمین نے جناب موسیٰ نو کوہ طور تے بلایا، فرمایا موسیٰ پیغمبر علیہ السلام آ رہے نے، نال پیغمبر موسیٰ دے یار آ رہے نے، اے امتی جناب موسیٰ دے نال تور پیندے نے، تے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر سیدنا جناب موسیٰ علیہ السلام جلدی جلدی جا رہے نے۔ اللہ دے نبی موسیٰ پیغمبر دے ساتھی پیچھے رہ جاندے نے، نبی موسیٰ جلدی نال تور دے جا رہے نے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، اے میرے پیارے نبی موسیٰ، جی جی اللہ جی کی آڈر ہے۔ اللہ فرماندے نے، وَمَا آجَلَكَ عَنْ قَوْمِكَ يَا موسیٰ، اے میرے پیارے نبی موسیٰ، جی جی اللہ جی کی آڈر ہے۔ فرمایا موسیٰ نبی جلدی کرن دی وجہ کی ہے، اگے اگے ترن دیا وجہ کی ہے۔ موسیٰ نبی آندے نے، وَأَجِلْتُ إِلَيْكَ رَبِّ لِتَرْضَىٰ، اللہ میں جلدی اس کر کے کرنا ہے پیا ہے، اپنے بیلیاں نو پیچھے اس کر کے چھڑ کے آ گیا ہے۔ اللہ میں جلدی آن کے میں توانو راضی کر لواں ہے، اللہ میں جلدی پہنچ کے توانو راضی کر لواں ہے۔ اللہ ذوالجلال دے نبی موسیٰ پیغمبر علیہ السلام ہے، اپنے رب دی رضا چاندے نے۔ یار جس عمل دے اندر اللہ دی رضا ہووے، جس عمل دے اندر انسان دا شوق تے جذبہ ہووے، اللہ نو اے عمل بڑا پسندیدہ عمل ہے۔
اور عبادت دے شوقین لوگ جڑے نے ہر معاملے اندر کامیاب تے کامیاب نظر آندے نے، ہر معاملے دے اندر سرخ رو نظر آندے نے، ہر ممکن کام واسطے اے بندے کوشاں کر دے نے، اللہ دے سامنے کدی اپنی جبین نیاز نو رکھ دے نہیں، اللہ دے سامنے کدی ترلے تے منتاں کر دے نظر آندے نہیں، عرشاں دے یا ربا، عرشاں دے یا مالکا میرا ایک کام حل کر دے۔ اللہ ذوالجلال دی قسم کچھ لوگ ایسے بھی دنیا دے اندر ہیں اپنے نامکمل کام جیڑے ہیں انہاں نو مکمل کرن واسطے ہیں، انہاں غیر شریک کاماں نو پوریاں کرن واسطے بھی کوشاں کر دے نہیں، ہر حربہ اختیار کر دے نہیں، کدی شرکیہ توید گلیاں دے اندر پاندے نہیں، کدی یہ در در تے جا کے اولاداں پہ منگ دے نہیں، کدی در در تے جا کے اولاداں دے سوالی بن جاندے نہیں، اللہ دے در نو چھڑ کے غیر اللہ دے کولوں جا کے منگ دے نظر آندے نہیں۔ اللہ ذوالجلال دی قسم اے در در تے تکے کھاندے نظر آندے نہیں، یار انہاں دے پھر بھی اے معاملے درست نہیں ہوندے ہیں۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے دنیا دے او لوگوں ہیں اپنے دلان دے اندر جذبہ تسی پیدا کر لو ہیں، عبادت دے شوقین تسی بن جاو ہیں، اولاداں عطا کرن والی ذات میں اللہ دی ذات ہیں، بگڑیاں بنان والی ذات میں اللہ دی ذات ہیں، انسان تیریاں پریشانیاں نو دور کرن والی ذات ہیں، میں عرش والے رب دی ذات ہیں۔ مالک فرماندے نے میرے بندے آئے جدو تم میرے کولو منگن والا بن جائیں گا میں رب پھر تیریاں قدم قدم تے حفاظتاں بھی کرانگا قدم قدم تے تیریاں مدداں کرانگا یار جدو بندہ رب دا ہو جائے اللہ پھر اپنے بندیاں نو خالی نہیں لٹایا کردا دیکھتے صحیح قرآن اللہ دا اعلان کردہ اللہ دے ایک بڑے پیارے نبی نے سیدنا جناب زکریا علیہ السلام اپنے رب دے سامنے ترلے پہ کر دینے آمدے نے وَزَكَرِيَّا اِذْ نَادَى رَبَّهُ رَبِّ لَا تَذَرْنِي فَرْدًا وَأَنْتَ خَيْرُ الْوَارِثِينَ۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب زکریا علیہ السلام جی رب دے سامنے ترلے کر دے نہیں آندے نے عرشان دے ربا مینوں کلیاں نہ چھڑے آجے اللہ مینوں وارث عطا کر دے ہوئے اللہ وارث تسی عطا کرن والے ہوئے اللہ اولاداں عطا کرن والی ذات اللہ تیری ذات ہے یار اے تے اللہ دے نبی نے جنہ دا ایمان ہے بے کہ اولاد عطا کرن والی ذات اللہ دی ذات ہے انسان تیرا ایمان اس بات تے پختہ ہونا چاہیے اولاداں دا قبضہ عطا کرن والی ذات اللہ دی ذات ہے اور مالک الملک نے قرآن اندر اعلان فرمایا اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء اناسا ویہب لمن یشاء الذکور اللہ ذوالجلال والاکرام فرماندے نے دنیا دے اندر زندگی بسر کرنے والوں جی جی اللہ جی کی آڈر ہے فرمایا اولاداں عطا کرن والی ذات میں اللہ دی ذات ہے زمین و آسمان دا
بادشاہ میں اللہ میں۔ اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں میں رب زمینہ تے آسمانہ دا مالک ہیں، میں رب اولاداں عطا کرن تے قادر ہیں، جنوں چاہواں بیٹے عطا کر دے میں، جنوں چاہواں بیٹیاں عطا کر دے میں، جنوں چاہواں بیٹے تے بیٹیاں رلمی بارش عطا کر دے میں۔ مینوں یاد آیا ہے اللہ دے پیارے نبی جناب زکریا علیہ السلام اللہ دے کولوں سوال کر دینے پہ آمدے نے عرشان دے ربا اولاداں عطا کرن والا قبضہ تیرے کول ہے، اللہ اولاداں عطا کرن والی ذات اللہ تیری ذات ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرمانے نے اے نہیں آکھیا ہے اے میرے پیارے زکریا ہیں ہونتے اولاداں دا وقت ہی گزر چکے آوے ہیں، ہونتے زکریا ان جی شاخہ مر جا چکیاں نہیں۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے نبی زکریا نو اے نہیں آکھیا ہے بلکہ اللہ دا قرآن اندہ وَوَهَبْنَا لَهُ يَحْيَىٰ وَأَصْلَحْنَا لَهُ زَوْجَهُ۔ اللہ فرماندے نے اساں زکریا دی بی بی نو اولاد دے قابل کر دیتا ہے، اساں اینانو زکریا نو اساں یحییٰ بیٹا عطا کر دیتا ہے۔ اللہ ذوالجلال والاکرام دیاں مرضیاں نے نہیں، اللہ نے جدو جناب یحییٰ نو اس دنیا تے بھیجیا ہے، جناب زکریا دی کمر بھی جھک چکی ہے، اما جی دی کمر بھی جھک چکی ہے۔ مفسرین لکھ دینے ہیں ایک دن اما جی اپنے بیٹے یحییٰ نو کمر تے اٹھایا ہے، انج گلی دے اندروں گزر دیاں جا رہیاں نے تے چھوٹے چھوٹے بچے کول کھیل دینے پہ ہیں، آندے نے اما دو طرح چکی پھرنی ہے تے اما ہس کے جواب دین دیئے ہیں جی دو تی کوئی نہیں تے دو طرح کتھوں آئے گا ہے، اما پوترہ چکی پھرنی ہے، آکھے آجی دو پوت کوئی نہیں تے پوترہ کتھوں آئے گا ہے، اما کے دا بال چک کے لگی پھرنی ہے۔ اما فرماندیاں نے جے دیوے تے دیندہ ہے اللہ نی، جے دیوے تے دیندہ ہے اللہ نی، رکھ او دے اتے تسلانی۔ اے اللہ دیاں مرضیاں نے نہ چاہے تے پچھلی عمر عطا کر دے وے، چاہے نہ عطا کرے تے ساری زندگی عطا نہ کرے، میں بات کردہ دور نہ نکل جامیں۔ اللہ نے جناب یحییٰ عطا کر دیتے ہیں، اللہ نے جناب زکریا دی دعا نو قبول کر لیا ہے۔ اللہ فرماندے نے انہم کانو یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا۔ اللہ فرماندے نے میرے زکریا نبی نو اللہ نے اے عظمتاں عطا کیتیاں ہیں، اے شاناں عطا کیتیاں ہیں، اے نا دے اندر ایک خوبی پائی جان دیئے ہیں، اے نیکی دے کمان در جلدی کرنے والے ہیں، اے نیکی دے کمان دے اندر ناس پج گئے ہیں، اللہ دے سامنے آوزاریاں کرنے والے ہیں۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے بندے جڑے عبادت
دے شوقین ہیں، اللہ دی عبادت نو شوق دے نال کر دے نہیں۔ اللہ دے پاک پیغمبر دا صحابی حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے نہیں، ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام نفلی عبادت پہ کر دے نہیں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے سورت بقرہ شروع کر دیتی۔ صحابی رسول آندہ ہیں، میں دل اندر خیال کیتا ہے اللہ دے پاک پیغمبر سورت بقرہ دی 100 آیات پڑھ گئے ہیں، آقا رکوع کر لین گئے ہیں، لیکن میرے پاک پیغمبر نے تلاوت نو جاری رکھیا ہے، آقا نے 200 آیات پڑھ لئی۔ صحابی آندہ میں دل اندر خیال کیتا ہے آقا 200 آیات پڑھ کے رکوع کر لین گئے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر نے سورت بقرہ مکمل کر دیتی۔ اللہ دے پاک پیغمبر نے سورت آل عمران شروع کر دیتی، آل عمران بھی مکمل کر دیتی۔ میرے پاک پیغمبر نے سورت نساء شروع کر دیتی، سورت نساء بھی مکمل ہو چکی ہے۔ یار میرے پاک نبی قیام ایڈا لمبا کریا کر دیں، آقا رب دے سامنے ایڈے شوق دے نال کھڑے ہوندے ہیں۔ اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ہیں، عرضہ کر دیا نے اللہ دے پاک نبی علیہ السلام جی آقا ایڈا لمبا قیام نہ کریا کرو، آقا تسی تے معصومان الخطاب ہوئے، اللہ دے نبی جی تو آڈی غلطی کوئی نہیں، گناہ کوئی نہیں، معصوم ہوئے، پھر بھی ایڈا ایڈا لمبا قیام کر دے ہوئے۔ آقا فرماندے نے عائشہ کیا میں اللہ دا مقرب بندہ نہ بن جاواں، ایسا میں رب دے سامنے ترلے کر کر گئے اللہ دا مقرب بندہ نہ بن جاواں۔ میرے پیغمبر دی کفیت ہے آپ دے پاؤں مبارک سوج جایا کر دے، لیکن میرے آقا علیہ السلام اللہ دے سامنے ترلے تے منتا کر دے نظر ہوندے نہیں۔ اللہ دا قرآن اعلان کر دیں، اللہ فرماندے نے والسابقون السابقون اولئک المقربون، اللہ دے او بندے جڑے سبقت لے جان والے ہیں، اے اللہ دے مقرب بندے ہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ ہیں، انج صفان دے اندر کھڑے ہوندے بھوک تے فاقیاں دی وجہ تو کدی کدی صفان دے اندر ہی گر جایا کر دے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ ہیں، انج صفان دے اندر گر جایا کر دے۔ منافقین مکہ بے کے آندے یار اینا بندیاں نو ہور کام ہی کوئی نہیں، ہر وقت اے اللہ دے سامنے کھڑے رہندے نے، ہر وقت رب دے سامنے ترلے کر دے نے، نہ بازاراں اندر پھر دے نے، نہ کسے دی گلی اندر جا کے کھڑیا ہوندے نے، نہ کسے دی بیٹھک اندر جا کے بیندے نہیں، ہر وقت اللہ نو راضی کر دے رہندے نہیں۔ اے ہوئی تے وجہ صحابہ دے کول دنیا دا مال کوئی نہیں، دنیا دا مال و متا کوئی نہیں، لیکن انہاں دے اندر ایک جذبہ عبادت والا ہے، اے شوق والا جذبہ انہاں دے کول ہے، جے دی وجہ تو اللہ نے انہاں دی عظمت نو چار چن لا دیتے نہیں۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ میرے پاک پیغمبر علیہ السلام دے جانشار اینا دے دلان دے اندر عبادت دا شوق اے ہو جیا ہے، عبادت دا جذبہ اے ہو جیا ہے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دا صحابی سیدنا جناب عمر رضی اللہ تعالی عنہ
یار کون عمر رضی اللہ تعالی عنہ نے اللہ دے پاک پیغمبر دا صحابی حضرت عمر انج مسلح تے کھڑے نے ابو لولو فروسی نکل دیں خنجر دا وار کر دیں پیارے عمر نو زخمی کر کے چلا جان دیں حضرت عمر رضی اللہ تعالی عنہ انج ڈگ دیاں بھی ہاتھ بازو اگے کر دینے حضرت عبد الرحمن بن عوف نو اپنے مسلح تے کھڑا کر دیندے نے ساتھیاں چکیا عمر نو لے کے جناب عمر دے در دولت تے چلے گئے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی طبیعت بہت خراب ہے اللہ دے پیارے پیغمبر دے صحابی نو غشی ہوندی ہے پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ بے ہوشی دے عالم اندر ہیں ایک پروانہ میرے پیغمبر دا ہے عمر دا پتہ لین واسطے آگئے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اکھیاں کھولیاں ہیں فرماندے نے نبی دیو صحابیو مینوں اے تے دسو عمر نے نماز بھی پوری پڑھی ہے یا نہیں پڑھی عمر نے نماز بھی ادا کیتی ہے یا نہیں کیتی اللہ دے پاک پیغمبر دا صحابہ خاموش نہیں آن والا مہمان صحابی آندے جدو عمر نو ہوش آوے عمر نو دسے آجے بعد اندر اپنی نماز پوری کر لے آجے اپنی نماز ادا کر لے آجے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو بعد اندر اگر پتہ لگا عمر نو اینا زخمہ دا دکھ نہیں ہوئے گا جنہ دکھ عمر نو نماز دے رہ جان دا دکھ ہوئے گا یار اے او لوگ نے جنہ دے دلان در عبادت دا شوق ہیں اے او لوگ نے جڑے اللہ دی عبادت دے نال پیار کر دیں ذرا اپنے طرف نظر دوڑا لیں ذرا اپنے معاشرے دی طرف دیکھ لیں اسی نماز پڑھنے ہیں دل کرے تے پڑھ لیں دل کرے تے نہ پڑھئے کوئی پوچھن والا نہیں اگر دل کیتا تے فجر پڑھ لئی دل کیتا تے ظہر ادا کر لئی نہیں کیتی تے کوئی گل نہیں یارے کوئی وجہ پھر دلان دے اندر سکون کوئی نہیں اے ہوئی تے وجہ دلان دے اندر سکون والی گل کوئی نہیں رزق اندر برکت والی گل کوئی نظر نہیں ہوندی اللہ ذوالجلال دی قسم ہے بیماری بیمار بندہ ہے اے شفا نو تڑپ دائے پہ آئے یار جدو اللہ نو منانا ہی نہیں اللہ نو راضی نہیں کرنا ہے پھر شفا ماں کتھوں ملن گیا ہے اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر دے صحابہ دی جماعت جیڑی ہے انہاں دے دلان دے اندر عبادت دا شوق اے ہو جائے ہیں عبادت دا ولولہ اے ہو جائے ہیں ہما وقت اللہ نو راضی کرم دیا کوشاں کریا کر دیں ام المومنین حضرت زینب رضی اللہ تعالی عنہا دے بارے ہوندے اما جی زینب جدو نماز پڑھ دیاں تھک جایا کر دیاں اے نواز دے کر رسی لگا دیتی گئی ستونہ دے نال رسی نو بنیا گیا اما جی عبادت کر دیاں جدو تھک جان دیاں رسی دا سہارا لے کے اما جی پھر کھڑیاں ہو جان دیاں تے اٹھ کے اللہ دے سامنے قیام کرنا شروع کر دیں دیاں اللہ ذوالجلال دی قسم ہے آج میری تیری اے معاشرے اندر رہن والی اے میری اسلامی پہن جیڑی ہے اگر اے بھی ماں زینب دی سیرت نو پڑھ لویں اما جی زینب رضی اللہ تعالی عنہا دے نقش قدم تے چلن لگ پہیں اللہ بہاران دے بہاران نازل کر دے بے گا اللہ اے نواستے آسمان تو فرشتے آندہ نزول کرے گا او اے نواستے دعاما کرن گئے لیکن میری تیری اسلامی مسلمان ماں پہندہ طریقہ کار کیے ہیں دن جیڑا ہیں لگویات اندر گزر جاندہ ہیں دن جیڑا ہیں گلہ بات اندر گزار دین دیا نہیں رات پہندی ہیں کیبل ٹی وی بیک دیا اے نانے رات گزار دے نہیں
اللہ ذوالجلال دی قسم ہے اے ہوئی تے وجہ کران دے اندر نحوست ہے، اے ہوئی تے وجہ ہے اولادہ ماپے آگے بول دیاں نظر ہوں دیاں نہیں، اے ہوئی تے وجہ ہے جدو اس ماں نے اپنے آپ نو کور نہیں کیتا ہے اولاد کس طرح کور ہوئے گی؟ اگر ماں نے اپنے آپ نو اسلامی رنگ اندر نہ رنگیا ہے یار اولاد کس طرح اسلامی رنگ اندر رنگی جائے گی؟ اس واسطے اپنے آپ نو ٹھیک کر لئیے ہیں، اللہ اولادہ نو بھی ٹھیک کر دے گا ہے، اللہ اپنی رحمتاں دا نزول کر دے گا ہے۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان کر دے ہیں، اللہ فرماندے نے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے لوگو جدو انسان ہے یہ نیکی والا جذبہ دل اندر پیدا کر لے گا ہے اللہ اس بندے تے خوش ہو جان گئے ہیں، اللہ اس بندے واسطے ہیں آسمان تو رحمت دے فرشتے بھی نازل کر دے گا ہے، اس بندے واسطے ہیں اللہ برکتاں دا نزول کر دے گا ہے، عبادت دا شوق ہو بے ہیں، اللہ نو راضی کرن دا شوق ہو بے ہیں، یہ جذبہ انسان نو دعا جہان اندر تار دین دے ہیں۔ میرے پاک پیغمبر مسجد اندر تشریف فرمانے ہیں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ ہیں، نبی دے جانثار اردہ گرد بیٹھے نہیں، آقا فرماندے نے او کون بندہ ہیں جنہیں آج کسے مسکین نو کھانا کھلایا ہے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ ہیں اج خاموشیاں اختیار کیتیاں نہیں، سیدنا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بول پہندے نہیں، اللہ دے نبی جی میں اج مسکین نو کھانا کھلا کے آیا ہیں۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نہیں کیڑا وہ بندہ ہے جنہیں اج کسے مسلمان دا جنازہ پڑھے ہیں؟ جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ بول پہندے نہیں، اللہ دے نبی جی میں اج جنازہ بھی ادا کر کے آیا ہیں۔ آقا فرماندے نے وہ کیڑا خوش نصیب بندہ ہیں جنہیں آج دے دن روزہ رکھیا ہویا ہیں؟ سیدنا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بول پہندے نہیں، اللہ دے نبی جی میں اے عمل کر کے آیا ہیں۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نہیں جس بندے نے اے عمل کیتا ہے آسمان دا رب دے تے راضی ہو گیا ہے اور اے دے واسطے ہیں اللہ نے جنت دے 8 دروازے کھول دیتے نہیں۔ یار جدو عبادت اندر انسان دا شوق ہوئے گا ہے عبادت شوق دے نال کرے گا ہے، عبادت اندر شوق والا جذبہ پیدا ہوئے گا ہے، اللہ ذوالجلال دی قسم ہے پریشانیاں دی وجہ اے وے ہیں، نقصانات دی وجہ اے وے ہیں، ساڑھے دلان دے اندروں عبادت دا شوق ختم ہو گیا ہے، نماز دا شوق ختم ہو گیا ہے۔ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر دا صحابی ہیں حضرت مصعب ہیں، حضرت اسید بن مسیب ہیں رضی اللہ تعالیٰ عنہ دے بارے ہوندے ہیں، آندے نے میری زندگی دے اندر کوئی ایسی اذان نہیں جیڑی اذان ہوئی ہو بے اے میں مسجد اندر حاضر نہ ہو میں اللہ دے پاک نبی دے صحابہ دی کفیت دے بے مسجد اندر زندگی گزار دیتی، اذان دا وقت ہون تو پہلا مسجد اندر آن کے پہنچ جاندے ہیں، ہن دیکھتے صحیح نہ ساڑی کفیت کی ہے، اذان ہوئے گی پھر مسجد اندر جا مانگے ہیں،
अजान होएगी, फिर असी अपना टाइम टेबल देखांगे। अजे ते 15 मिनट जमात अंदर है, अजे 10 मिनट जमात अंदर है, मैं वुजू करांगा फिर भी 5 मिनट मैनू मिल जाणगे, मैं 4 रकतां अदा कर लवांगा। यार ऐसी गफलत है, 10 मिनट दा टाइम बाकी रह जांदा है, घरों तुरदा 5 मिनट मस्जिद अंदर पहुंचदियां लगा देंदा है, वुजू भी करना है, वुजू करन वास्ते बह जांदा है। ये बंदा 5 मिनट वुजू करदा रहिंदा है, वुजू वाली जगह ते बैठा है, कदी नाल बैठन वाले नाल कोई गल शुरू कर लैंदा है, कदी कोई गल करदा है, दिल अंदर ख्याल आउंदा है हुण 2 मिनट बाकी रह गए नहीं, मैं अंदर जावांगा ते जाके नमाज नीत लवांगा, नमाज नीतांगा ते मेरे नमाज पढ़दियां जमात दा वक्त हो जाएगा। लिहाजा 2 मिनट मैं रह नहीं देना, सुनता नहीं पढ़दा है, मैं रह नहीं देना, ये 2 नफल अदा नहीं करदा है। यार देखते सही ना, जरा सहाबा दी जिंदगी नू सामने रख, उन्हां दा इबादत अंदर शौक के हो जाया, तेरा इबादत अंदर शौक के हो जाया। फिर आना हजरत साहब जी वेखो ते सही ना, दिलां नू सुकून कोई नहीं, दिलां नू इत्मीनान कोई नहीं, हमा वक्त परेशानी लगी रहिंदी है, लखां रुपये भी कोल नहीं लेकिन टेंशन नहीं मुकदियां, लखां रुपये भी कोल है लेकिन सोचा ही साथ नहीं छड़ दियां। यार जिदो तू अल्लाह दा हो जाएगा रब तेरा हो जाएगा, जिदो रब नू राजी कर लेगा अल्लाह तेनू ज़हनी सुकून भी अता करेगा, अल्लाह कल्बी सुकून भी तेनू अता कर देगा, अल्लाह दुनिया अंदर भी इज्जत देगा, रब आखरत अंदर भी इज्जत देगा। एदी वजह की है, जिदो तेरी इबादत अंदर शौक पैदा हो जाएगा, 5 वक्त अल्लाह दे दर ते आन के रब दे सामने तरले करन वाला बन जाएगा। फिर वो वक्त दूर नहीं जिदो मेरा रब तेरे ते मेहरबान हो जाएगा, जिदो अल्लाह दियां मेहरबानियां हो जान गियां। अल्लाह फरमांदे ने इन्नहुम कानू युसारिऊना फिल खैरात, मालिक नू बड़े बंदे बड़े पसंदीदा बंदे ने, जेड़े बंदे नेकी दे अंदर जल्दी करन वाले हैं, नेकी दा हुक्म देन वाले हैं, बुराई तो मना करन वाले हैं। अल्लाह फरमांदे ने ए रब दे नेक ते साले बंदे ने जिन्हां ने अपनी जिंदगी अल्लाह नू राजी करदियां गुजार दी है, और एगो ही वजह अल्लाह जुल जलाल वल इकराम इन्हां बंदियां नू दुनिया अंदर भी इज्जत अता करदा है, आखिरत अंदर भी अल्लाह इज्जत और असमत दे नाल हम किनार करेगा। उस वक्त जिदो इबादत अंदर शौक पैदा हो जाएगा, अल्लाह दी इबादत करांगे शौक दे नाल करांगे, मस्जिद दे अंदर नमाज पढ़न आवांगे शौक दे नाल आवांगे, किसे दे दबदबे दी वजह तो नहीं, किसे दियां झिड़कां दी वजह तो नहीं, किसे दे रोब दी वजह तो नमाज नहीं पढ़ांगे, बल्कि अल्लाह नू राजी करन वास्ते असी ये अमल करन वाले बन जावांगे। अगर अल्लाह दे रस्ते अंदर सखावता करने आ मालिक नू राजी करन वास्ते, अगर रोजे रखने आ अल्लाह नू राजी करन वास्ते, अगर गरीबा यतीमा दे नाल तामन करने आ मालिक नू राजी करन वास्ते, अगर ये सारी इबादत ये सारे अमल अल्लाह दी रजा दी खातर करन वाले बन जावांगे, अल्लाह फिर दुनिया अंदर भी इज्जत देगा, अल्लाह कल क़यामत दे दिन भी इज्जत और असमत दे नाल हम किनार फरमा देगा। अल्लाह को दुआ है जो कुछ सुने सुनाया अल्लाह सही माने दे अंदर किताब और सुन्नत के मुताबिक अमल करने दी तौफीक अता फरमा। व आखिरु दावाना।